تیسرے نمبر تے میرے نبی دا یار عثمان ہے. کون عثمان ہے؟ اپنا مال اللہ دی راہ وچ پیش کرن والا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک موقع تے چندے دا اعلان فرمایا. حضرت عثمان نے انج کر کے درم و دینار دیاں تھیلیاں نے نبی پاک دے ہاتھ وچ آ کے تھما دتیاں نے. میرے آقا کدی اپنے بائیں ہاتھ سٹ دے نے, کدی میرے آقا دائیں جانب سٹ دے نے. تے آپ فرماندے نے ما ذرہ عثمان ما عامل بعد الیوم عثمان. عثمان تو اج مینوں بڑا ہی راضی کیتا ہے, اج تو مینوں بڑا ہی خوش کر دیتا ہے. اے عثمان پیاریا اج دے بعد تینوں کوئی بھی چیز نقصان نہ پہنچائے. نبی پاک نے دوسری دعا دیتی, اللہم اغفر لی عثمان. اللہ سونے عثمان دے گناہاں نو معاف کر دے. اللہ عثمان دے گناہاں نو معاف کر دے. اللہ عثمان تے اپنا رحم فرما دے. رحم اللہ عثمان, اللہ عثمان تے اپنا رحم فرما دے. نبی پاک دیاں دعاواں انہاں لوکاں نے حاصل کیتیاں نے. ان الصلاۃ کا سکن لہم واللہ سمیع علیم.